اب میں دعوت خطاب دیتا ہوں اکاڑا شہر کی جانی پہچانی شخصیت، میں شیر اکاڑا بھی کہوں اور شیر پاکستان بھی کہہ دوں تو کچھ نہیں ہوتا۔ اب میں دعوت خطاب دیتا ہوں محبوب عوام حضرت مولانا سہیل احمد شاکر صاحب کو کہ وہ آئیں اور مفصل خطاب ارشاد فرمائیں۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ یہ تیرے تے دوستا ہن فیصلہ ہے، یہ تیرے تے دوستا ہن فیصلہ ہے، جیڑی دل کر دئی وہ چیز لے لے، باغ جنت اندر مان موجاں پاویں نارے جہنم دی ہیٹ لے لے، تیرے ضمیر دا اج ہونا ایتھے فیصلہ ہے، تما چھڈ کے پاویں کوئی سویٹ لے لے، ایک واری کملی والے تا بن کے ویخ تے سہی پاویں رحمتاں دی مارکیٹ لے لے۔ جیرے آ بیٹھے نی او لا بیٹھے، سارے جگ نو بھل بھلا بیٹھے، جڑے آ بیٹھے نی او لا بیٹھے، سارے جگ نو بھل بھلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تھے، وہ مدینے والے تو فدا بیٹھے، چھڈ کے حبش فارس تے روم، کلی سونے دے بوئے تے پا بیٹھے، شاکر اونا ہور کی لینے رب کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ 10:30 ہو چکے نے، رات دا کافی سارا حصہ بیت چکے ہے، انشاءاللہ العزیز پورے 11 بجے دعا ہو جائے گی، اللہ دی توفیق نال انتہائی اختصار نال چند گزارشات تساں احباب دے سامنے میں کر کے اجازت چاہنا، جس محبت نال جس ذوق نال شروع تو لے کے ہن تک تشریف رکھیے، میں گزارش کراں گا اسی محبت نال پھر بھی تشریف رکھو، انشاءاللہ اللہ دی توفیق نال 11 بجے دعا ہو جائے گی، دعا تو بعد تواڈے دوستاں واسطے نمازیاں جماعتیاں انتظامیہ نے کھانے دا انتظام بھی کیتا ہے، ویکھیا جی کہ میرے کھاتے نہ پہ آپ مڑ کے میں کہے کہ پاس جاواں، ہاں پکے نے جی چاول انشاءاللہ وہ تھانوں کھلائے جان گے، تسی انشاءاللہ کھا کے جاؤ گے، اللہ پاک اج دی حاضری اپنی بارگاہ اندر عبادت سمجھ کے قبول فرمائے۔ توجہ بھئی توجہ توجہ توجہ، اوئے کی تانوں جنوں بھائی بہتا بولنا ہوندا اتھے آ کے چاہ لا لے، میں اتھے آ جانا
تو یہاں سانوں ساڈے تے اعتبار نہیں بھی اسی بولن ڈے ساڈے ہوندیاں تسی نہ بولیا کرو. ہاں اسی جدو اٹھ کے ٹر جانا بعد تسی بولنا تو ہے ہی ہے. یہ تو سانوں تو پتہ ہی ہے پھر. لہٰذا ساڈے منہ تے نہ بولو بعد تسی بولنا تو ہے ہی ہے. چنگا بولو پاویں مندا بولو بولنا تسی ضرور ہے. سانوں 14 سال ہو گئے نے روز دا کام ہے. اس واسطے ہن نہ تسی بولو. ہن تسی کو ادھا کو گھنٹہ چی وٹ کے بیٹھے رہو. 11 بجے انشاءاللہ تقریر ختم ہوئے گی. 11 تو بعد پھر تمہیں میں پوچھاں گا بھی کی صورت حال ہے. جے تو کوئی ساتھ ساتھ ہویا تو پھر آپ کتنے جانا آپ اتنے ہی ہیں. ٹھیک ہے. تو جے دانے مک گئے تو پھر 10:55 تے بھی دعا ہو سکتی. کوئی ایڈا مسئلہ نہیں ہے. توجہ کیجیے. نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ غور نال توجہ. نبی پاک دی سیرت کا ایک پہلو انتہائی اختصار نال بطور اصلاح معاشرہ دے میں تواڈے سامنے رکھنا چاہنا. اللہ کئی ایک خوبیاں اور کئی ایک القابات اور کئی ایک اعزازات اور کئی ایک کمالات دے نال اللہ تعالیٰ نے اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نوازیا ہے. توجہ بھائی توجہ میرے بات. یا اس طرح سمجھیے نبی علیہ الصلوۃ والسلام دیے 2 نام ذاتی نے. ایک نام ہے محمد اور دوسرا نام ہے احمد. اس تو علاوہ نبی پاک دے جتنے بھی نام نے وہ سارے صفاتی نے. توجہ یعنی کہ نبی پاک دیاں صفتاں نے. شاہد میرے پیغمبر دی صفت ہے. مبشر میرے پیغمبر دی صفت ہے. سراجم منیرہ میرے پیغمبر دیاں صفات نے. بیان اسی طرح رؤوف الرحیم ایک میرے پیغمبر دی صفات دے وچوں 2 صفتاں نے. رؤوف انہوں کہندے نے توجہ رؤوف انہوں کہندے نے جڑا درگزر کرنے والا ہوئے. عفو درگزر کر معاف کرنے والا. لے جا اگے کہڑا 900 بیٹھا جڑا کلا کلا کر کے ٹھائی لے جاندے ہو. کتنے چلے ہو ایویں نہ کلے کلے نو کھچی لے جاندہ تو باہر بوئے کے میلہ لگا پہ. ایک جڑا آندا چک تے لے جاندہ ہے. لے جا تم ہی جانا ہے جا چلا جا. توجہ لے جا توجہ. رؤوف انہوں کہندے نے تسی بندیاں دا نام سنیا ہوئے گا عبد الرؤوف. یہ رؤوف اللہ دی بھی صفت ہے اور یہ صفت اللہ نے اپنے پیارے پیغمبر چ بھی رکھی. توجہ رحیم عبد الرحیم تسی بندیاں دا نام سنیا ہوئے گا. یہ رحیم اللہ دی صفت ہے. یہ صفت اللہ نے اپنے پیارے پیغمبر چ بھی رکھی. پیچھے اللہ نے ایک لفظ بولے ہے وہ میرے تواڈے واسطے ہے. بالمؤمنین رؤوف الرحیم. اسی جڑا مومنہ وال نبی بھیجیا ہے نا وہ نبی رؤوف الرحیم ہے. وہ معاف کرنے والا ہے. وہ درگزر کرنے والا ہے. تے معاف بندہ وہ اگلی جڑی گل ہے نا اس گل تو بعد آپ دعا کر کے اٹھ کے چلے جائیے تو انشاءاللہ امید ہے کہ بہن دا مل پہ گیا ہے. اور اللہ ثناء اللہ صاحب جلسے دی انتظامیہ میرے تے اعتراض ہی کرنے گے کہ میں آیا سی تو کچھ کر کے نہیں گیا. اگر تسی گل میری دا وزن کر لو تو ہنے ہی دعا کر دیں. توجہ رؤوف آندے نے درگزر کرنے والے. درگزر کون کرتا ہے؟ علماء موجود نے میرے تو سینئر علماء موجود نے. درگزر کون کرتا ہے؟ کیوں جی بولنا جدے اندر رحم دا مادہ ہوئے جدا دل نرم ہوئے جڑا بندہ رحیم ہوئے رقیق القلب ہوئے جڑا بندہ وہ معاف کرتا ہے. سخت دل بندہ کدے کسی نے معاف نہیں کرے گا. سخت دل بندہ کدی درگزر نہیں کرے گا. وہ یہی آکھے گا بھی نہیں اینوں میں ہن نانی چیتے کروانی ہے. اینوں میں اگلا کر توجہ اینوں میں اگلا کر سیرت النبی
بطور اصلاح معاشرہ عرض کرن لگے ہاں، توجہ کیجیے. تھوڑی مسجد چ بہن کا مل بھی تو پوے نہ، اگر تھی 7 بجے دے بیٹھے ہو. توجہ کی مطلب ہے کہ معاف وہ بندہ کر سکتا ہے جس دل دے اندر رحم ہوئے گا، شفقت ہوئے گی، محبت ہوئے. کوئی ترجمہ بھی تسی کر لو. اور جڑی عربی ہے نا، یہ فصیح اللسان زبان ہے. ایک لفظ ہے کئی معنی. علماء کرام ایک لفظ ہے کئی معنی، کئی معنی تے ایک لفظ بھی بولیا جاتا ہے. رعوف کا مطلب ہے درگزر کرنے والا، معاف کرنے والا. معاف کون کرے گا؟ جہدے چ رحم کا مادہ ہوئے گا. دیکھو نا جی، کڈے کڈے گندے بندے، کڈے کڈے گناہ گار بندے، کڈے کڈے خطا کار بندے، ایڈے ایڈے خطا کار، ایڈے ایڈے خطا کار. حدیث صحیح البخاری، ایک بندہ ہے تو جہان کا گناہ گار ہو بندہ ہے، تو زمین تے ٹردا ہے تو رب نو چنگا نہیں لگتا. ایڈا وہ گناہ گار ہے، گناہ کر کے ہی آیا ہے تو کتے کالک منہ تے ملن ہی جا رہا ہے. جنگل چو گزریا تے پیاس لگ گئی ہے، رکیا ہے، ساہ لیا ہے، ساہ لے کے آندا یار پانی پی کے اگلا سفر کرنے ہاں. ہے گناہ گار ہے، خطا کار ہے، اللہ دی زمین تے بوجھ ہے. پانی پین واسطے خوہ دے کنارے تے گیا ہے تے نظر مار کے ویکھیا تے خوہ اندر بوکا نہیں ہے، جتنا کٹ کے پانی باہر لایا وہ خالی رسا ہی ہے. رسے نو ہاتھ پایا تو خوہ اندر لمکے ہے. نیچے جا کے ایک پتھر تے بیٹھ کے رج کے پانی پی کے رسا پکڑ کے باہر آیا ہے. جب رسا پکڑ کے باہر آیا ہے نا، ایسے پانی پیتا ہے، چند قدم ٹور کے اگے گیا ہے. اگے ایک چھوٹا جا کتے دا بچہ ہے، انہیں زبان باہر کڈی تے گلی مٹی تے زبان رکھ کے تے مٹی چو پانی چوس چوس کے تے اپنی زندگی دیاں ساواں پوریاں کر رہے. اس بندے دے دل چ خیال آیا کیوں نہ ہوئے انہوں پانی پلایا جائے. کہ بندہ واپس گیا. حدیث صحیح البخاری. نظر ماری کوئی برتن مل جائے، کوئی بوکا مل جائے، کوئی چیز مل جائے، پیالہ ہو چ پانی لیا کے کتے نو پلایا جائے، کچھ نہیں ملے. یہ بندہ تھلے اترے ہے. تھلے اتر کے اس بندے نے اپنے پیر جو اپنا مودا اتارے ہے، جنہوں جتی کیا جائے، مودا اتار کے انہیں پانی دا بھرے ہے. پانی دا مودا بھر کے ایک ہاتھ نہ رسا پھڑیا تو دوجے ہاتھ نہ مودا پکڑ کے باہر آن لگے ہے، آیا ہی نہیں گیا. کیویں آ سکتا ہے؟ نہیں آ سکتا. انہیں پانی دا مودا بھرے ہے، بھر کے انہوں اپنے دنداں چ نپیا ہے، منہ چ رکھیا ہے، ہاتھاں نال پکڑ کے باہر آیا ہے. کتے نو پکڑیا تو دے منہ چ پانی پایا ہے تے کتے دی جان چ جان آ گئی. پانی پلا کے مودا پیر چبا کے ٹریا تو آواز آئی ہے تو بھی گندا ہے، تیری جتی بھی گندی ہے. جنہوں پانی پلایا وہ جانور بھی گندا ہے. تو انسان ہو کے میری مخلوق تے رحم کر سکنا، میں رحمان ہو کے تیرے تے رحم نہیں کر سکتا. میں تینوں معاف کر کے تیرے نامے اپنی جنت الاٹ کر چھڑی. کتے نو پانی پلا کے بندہ جنت چ جا سکتا ہے، تو اپنے رشتہ داراں تے رحم کر کے جنت چ نہیں جا سکتا. ہر ویلے وڈوں ہی لگے رہنا ہے. خبردار ساڈے ویڑے چ نہ وریا جے ساڈا تہاڈا مرنا مک گیا. تسی کادے اہل حدیث ہو، کادے اہل سنت ہو، تو کادا نمازی ہیں؟ تو اجے بھی نمازی ہیں. کادیاں تیریاں نمازاں تے کادیاں تیریاں تہجداں نے مل پینا ہے قیامت نو. صحیح مسلم دی روایت ہے، نبی پاک نے فرمایا توجہ میرے وال پتر تانوں کی مسئلہ ہے، آئے کی رولا ہے تانوں، توجہ میرے وال. ہر جمعرات تے ہر سوموار ہر بندے دے نامہ اعمال اللہ دی عدالت اندر پیش ہوندے نے. ہر جمعرات تے ہر سوموار اللہ، توجہ میرے وال، اللہ آسمان تو نظر مار دے نے، نامہ اعمال ویکھ دے نے. کائنات دے ہر بندے نو میرا اللہ معاف کر دیندا ہے. 2 بندیاں نو میرا اللہ معاف نہیں کرتا. ایک اللہ مشرک نو معاف نہیں کرتا، دوجا او 2 بھرا جڑے آپس اندر لڑے نے جنی دیر تک او ایک دوجے نو معاف نہیں کرن گے، اللہ بھی معاف نہیں کرے. جلسے تقریراں کوئی وزن کرو. تسی ویلے ہو نہیں، قیمتی لوگ ہو، تہاڈا وقت قیمتی ہے.
علماء فارغ نے نہیں، علماء دا وقت قیمتی. تسی خوش قسمت ہو، تانوں اللہ نے اپنے گھر بلایا ہے، لیکن ساڈیاں گلاں دا مول پاؤ. گلاں ساڈیاں نہیں. میں اپنی گل کرا، تانوں اجازت ہے سیکنڈ تو پہلے اٹھ کے مسجد جو باہر چلے جاؤ یا مینوں باہوں پھڑ کے کٹ دیو، میں ناراض نہیں ہوواں گا. جے گل اللہ تے رسول دی ہوئے تو میرے سینہ کھول، سینہ نہیں دل کھول. کلا دل ہی نہیں، دل دی آخری تہ کھول کے اس دل تے گل لکھ. جے مرن تو پہلے دنیا اندر جنت دی پہلی قسط خوشبو دی شکل اندر حاصل کرنا چاہنا ہے تو نرم دل ہو جا. تینوں اُنی دیر تک موت نہیں آئے گی جنی دیر تک اللہ تینوں دنیا اندر جنت دی پہلی قسط خوشبو دی شکل اندر عطا نہیں کر چھڑے گا. جس نبی دا تو امتی ہے، اے اہل حدیثاں، اے اہل سنت بھائی، جس نبی دا تو امتی ہے، اس نبی دی صفت ہے کہ وہ نبی رؤوف الرحیم ہے. میرا اللہ بھی رؤوف الرحیم ہے. یہ صفت اللہ نے اپنے نبی اندر بھی رکھی. میرا نبی رؤوف الرحیم نبی. بڑے نے بڑے ظلم کیتے نے، بڑے نے بڑیاں زیادتیاں کیتیاں نے. میں عرض کر رہا ہوں، معاف وہ بندہ کر سکتا ہے، رؤوف وہ بندہ ہوتا ہے جہدے دل اندر معافی وہ بندہ دے سکتا ہے جہدے دل اندر رحم دا مادہ ہوئے. پھر وہ بندہ کہے گا چل یار کوئی نہیں، پر آئی ہے نا پھر کی ہویا، کٹھے پہ پانڈے بھی تھے. کوئی ایسا مسئلہ نہیں. معاملات بڑھتے رہتے ہیں. باپ بیٹے دا اختلاف ہو گیا ہے، بھائی بہن دا اختلاف ہو گیا ہے، بڑے چھوٹے بھائی دا اختلاف ہو گیا ہے، لیکن جس نبی دے تسی امتی ہو، اس نبی دی صفت ہے کہ نبی رؤوف الرحیم. اور کیسا رؤوف الرحیم ہے، کیسا نبی ہے، کیسا رحیم ہے، کتنا دل نرم ہے، دل اندر لوگاں دا کتنا خیال ہے، دل اندر لوگاں دی کتنی چاہت ہے، دل اندر لوگاں دی کتنی محبت ہے. حدیث صحیح مسلم شریف اندر مسجد نبی ہے، مجمع لگیا ہے، کلاس لگی ہے، صحابہ حدیث پڑھ رہے ہیں، رسول اللہ پڑھا رہے ہیں. میں کائنات دے شگرد کٹھے کر کے بلال دے قدمہ دی اڈن والی دھوڑ تو قربان کر دیاں. میرے بلال دی شگردی دا مقابلہ نہیں کر سکتے، صدیق تے پھر بڑا اونچا ہے. اور ڈوگر صاحب پڑھ رہے سن نا، بلال دا مقابلہ نہیں ہو سکتا، صدیق تے پھر صفحے اول دا صحابی. توجہ، صحابہ تشریف فرما لیں، نبی پاک پڑھا رہے ہیں. ایک دن پڑھاندے نبی علیہ السلام نے پوچھا، گل سن لیں، گل سنو. جی اللہ دے نبی جی. فرمایا ایک بندہ سی، منڈا بچہ، چھوٹی جی دی عمر ہے، اوتھے وہ بہندا ہوندا سی باہر، ساڈے وچ نہیں سی وہ بہندا، تھوڑا پیچھے ہٹ کے بہندا سی. وہ کتھے 2-4 دن ہو گئے نے نظر نہیں آ رہا. یہ مسجد میری ہوئے تو میں حدیث مسجد دے محراب تے لکھاں. مینوں مسجد انتظامیہ اجازت دے میں مین دیوار تے حدیث لکھ کے جاواں تاکہ آن والے ہر نمازی دے متھے تے حدیث بجے، اکھاں چ پڑھے حدیث، تیرا دل نرم ہوئے، تینوں پتہ لگے کہ حاجی صاحب جس نبی دا تو امتی ہے وہ نبی رؤوف الرحیم نبی. گل سننی، توجہ، ایک پیغام میری ماما بہنہ بھی سنن. کدھر گیا ہے؟ توجہ، کدھر گیا ہے؟ 2-4 دن ہو گئے نے بندہ آیا نہیں. صحابی وچ ایک بول کے کیا ہو سکیا، سونے ہو تو بیمار ہے تا نہیں آ رہا. نبی پاک نے فرمایا مجلس برخاست سے اٹھو چلیے پتہ کر. 1 بجے یار آندا سونے کدا؟ آندا جی اسے بچے دا. آندا سونے ہو تو یہودی دا پتر ہے. وہ تے ہولی ہولی بولیا جے، وہ تے یہودی دا پتر ہے. تے آپاں پتہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مجلس برخاست کی تھی جائے گی، اپنے گھر نہیں جایا جائے گا بلکہ سیدھا یہودی دے دروازے تے جایا جائے گا. جگاں دے پیر نے جوتا پہنے ہیں، آمینہ دلال سیدھے او دے دروازے تے دروازہ کھڑکایا ہے، اجازت ملی ہے، باپ نے اندر بلایا ہے، بیٹا موت و حیات دی کشمکش اندر چارپائی تے لیٹے ہے. نبی پاک اس بچے دی چارپائی تے بیٹھ گئے. رؤوف الرحیم نبی جس نبی دے اسی امتیاں. اے مسلمانہ کدی کھلا جیا دل رکھ کے سوچے کر نفرتاں کتھے لے کے جانیاں نہیں، لڑائیاں تے جھگڑے اختلافات مرنا مکانا کتھے لے کے جانا ہی.
یہ دنیا تے دنیا دی ہر چیز کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام، ہر چیز ایتھے رہ جانی ہے، پیار کم آنا ہے، محبتاں کم آنیاں نے، الفتاں نال جانیاں نے، اچھا تعلق کم آئے گا، چنگیاں یاداں میاں ٹورتے جانا ہے۔ اگر میرا وس چلے میں تیرے متھیاں تے جملہ لکھ جاواں، اے حیدر ٹاؤن دے باسیو مسجد البدر دے ممبر دا پیغام نوٹ کرے آجے، مرتے جانا ہے پر انج دا مریا جے تو مر جائے تیرے اپنے کٹ رون، تیرے بیگانے بہتا رون، مرتے جانا ہی مارے جدا یہ نہ ہوئے تیرا جنازہ جا رہا ہے تے گلیاں دے ککھ بھی کہنے شکر ہویا مگروں نتا۔ توجہ گل ایتھے ہون شروع ہوئی ہے، توجہ میں تہاڈی سنجیدگی نو سلام عرض کرا، میری بات تے غور کی۔ دروازہ اگلی گل سنن والی، نبی پاک چرپائی تے بیٹھے نے، قادری صاحب مولانا ڈوگر صاحب توجہ، سامنے وہ بیٹا لیٹا ہے تے منجی دے اگلی سائڈ تے وہ یہودی جڑا اس بیٹے دا باپ ہے نا، انہیں انج تورات کھولی تے پڑھی جا رہے ہیں، جگاں دے پیر فرماندے نے اے جواناں بیلیا کی پڑھ رہے ہیں؟ آندا جی میں تورات پڑھ رہا ہاں۔ فرمایا کیا تیری اس تورات اندر میرا ذکر ہے وے؟ مکر گیا، آندا ہے ساڈی کتاب اندر تہاڈا ذکر کوئی نہیں۔ بیٹا موت و حیات دی کشمکش اندر پیران دے نواں تو لے کے سر دیاں بالاں تک سارے جسم دی طاقت نو اکٹھیاں کر کے ایک جملہ بولے ہے جنہیں میرے پیغمبر دا دل ٹھار چھڑے ہے۔ آندا سونے میرا بابا جھوٹ بول دا ہے، ساڈی کتاب اندر تہاڈیاں شاناں لکھیاں گئیاں نے۔ الذین یتبعون الرسول النبی الامی الذی، تھوڑا جہا 2 پوائنٹ کھول دے، میں کدے کسی نے تنگ نہیں کیتا، کھول دے کچھ نہیں ہوندا۔ فرمایا الذین یتبعون، پریشانی ہونا منٹ 10 رہ گئے نے، آپ ٹال ٹول کے کڈ لینے نے۔ الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ فرمایا میرا بابا جھوٹ بول رہے ہے، ساڈی کتاب اندر تہاڈیاں شاناں لکھیاں نے۔ وہ جڑا نبی ہوئے گا وہ ہوئے گا بھی امی تے آئے گا بھی امیاں والے۔ جدو امی دی نسبت کسے امتی وال ہوئے گی پھر امی دا معنی ان پڑھ ہوئے گا، جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر معنی ان پڑھ نہیں ہوئے گا۔ امی انہوں کہتے نے جڑا کسے انسان کو نہ پڑھیا ہوئے بلکہ ڈائریکٹ رب رحمان کو نہ پڑھیا ہوئے۔ دنیا اندر میرے مصطفیٰ دا استاد کوئی نہیں، بھلا کیوں؟ تانوں پتہ ہے شگرد ادنا ہوندا ہے تے استاد اعلی ہوندا ہے۔ اللہ نے میرے پیغمبر دا جہان اندر استاد بنایا ہی نہیں، کیوں؟ میرے محمد تو اعلی جہان اندر ہے ہی کوئی نہیں۔ الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات۔ اے اندر تہاڈیاں صفتاں لکھیاں گئیاں نے تورات اندر انجیل اندر۔ جگہ دے پیر فرماندے نے پترا اسلم، اینو آندے جے گل سنے آندے اسلم، بچیا کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ بچے نے اکھاں کھولیاں نے، تریچیاں دیاں نگاہاں کر کے بابے والے ویکھے ہے، جڑے اگے باپ جھوٹ بولدا سی ہن باپ سمجھ گیا جڑے باپ نے گل کیتی ہے۔ آندا پترا میرے ول کی وینا ہے، جویں تینوں ابو القاسم کہہ رہے نے تو اوویں ہی کر لے۔ اس بچے نے کلمہ پڑھیا ہے، اجے کلمے دے الفاظ چج نال پورے نہیں ہوئے ہیں، ہلکی اٹکا پڑھی جا رہے ہیں۔ ادھر الفاظ پورے ہو گئے نے، ادھر زندگی دیاں ساواں پوریاں ہو گئیاں نے، جگاں دے پیر دیاں اکھاں ڈھل پئیاں نے، آسماناں والے چہرہ کر کے آندے نے الحمدللہ الذی
اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے جنہیں مینوں ہمت عطا کیتی ہے۔ ایک جہنم اندر جاندے جاندے نکے جے بچے نو میں کلمہ پڑھا کے جنت دا راہ پا چھڑیا، بھلا کیوں ہن پڑھنا پائے گا بالمؤمنین رؤوف الرحیم۔ نبی رؤوف الرحیم بن کے آیا، معاف کرنے والا ہے، دل نرم لے کے آیا، درگزر کرنے والے ہیں، دل اندر محبت رکھن والے ہیں، دل اندر پیار کرنے والے ہیں۔ کنا کو میرے پیغمبر دا دل نرم ہے، نبی کنے کو رحیم نے، میرے پیغمبر دے دل اندر کتنا کو پیار ہے۔ جگاں دے پیر دے کولے کان والا آیا، آن کے آندا ہے سونیا میں کلمہ پڑھ کے تہاڈا مسلمان مرید بننا چاہنا وا۔ آقا فرماندے نے اے دے نالوں چنگی گل کیڑی ہے، پڑھ لے کلمہ تے بن جا مسلمان۔ جگاں دے پیر فرماندے نے اسلام اندر آ جائے گا، عزتاں مل جان گیا۔ آندا سونیا میری ایک شرط ہے، میں چوری کرن دا بڑا عادی ہاں، جنی دیر تک چوری نہ کراں میری دیہاڑی نہیں لنگدی۔ مینوں کلمہ بھی پڑھاؤ، مگر تواڈے اسلام اندر چور دے ہاتھ کٹے جاندے نے، میرا کی بنے گا؟ آقا فرماندے نے تو کلمہ پڑھ کے مسلمان بن جا، تیرے کولوں چوری بھی کرواواں گے، تیرے ہاتھ بھی نہیں کٹاں گے۔ چوری بھی مینوں پتا تسی نہیں کردے، بولو تو صحیح۔ چوری بھی تے ہاتھ بھی نہیں کٹا گے۔ کلمہ پڑھیا جگاں دے پیر فرماندے نے ابو مرشد جی اللہ دے نبی جی فرمایا مکے چلا جا، کچھ مکے دے گھراں دے اندر مسلماناں نو کافراں نے قیدی بنا کے رکھے ہے، جا انہاں قیدیاں نو لے آ، تو جننے قیدی اتھوں کڈ کے چوری کر کے لے آئے گا، تینوں ہر قیدی دے بدلے جنت انعام اندر دیتی جائے گی، تیرا ہاتھ بھی نہیں کٹیا جائے گا۔ ابو مرشد نکلے نے رات نو روزانہ دو چار قیدی کٹ دینے ہیں، مکیوں لے آ کے مدینے سے راہ دے پا دے دینے ہیں۔ کوئی ہفتہ کو لگے ہے، مکہ ویلا ہو گیا، مکے دعائی پہ گئی، وہ کیڑا جڑا ساڈے قیدی کٹ کے لئی جاندا ہے سمجھ نہیں آ رہی۔ ایک دن رات دا ٹائم ہے، ابو مرشد انج کر کے ایک مکان دی دیوار دے نال بیٹھے نے، 14ویں رات دا چن چڑھے ہے، ایک بی بی آسمان اپ چھت تے چڑھی ہے اپنے مکان دی، اونے انج کر کے میرے ول ویکھیا جے نیویاں نظراں کر کے چاتی ماری ہے، تھلے ابو مرشد بیٹھا ہے، اتے بول کے آندی آندا مرشد کیا تم مرشد ہے؟ ابو مرشد فرماندے نے ہاں میں ابو مرشد ہاں۔ فرمایا آجا کچھ پرانیاں یاداں تازہ کر لئیے، آجا کچھ پرانیاں گلاں کر لئیے۔ فرمایا نہیں میں اگلا نہیں رہ گیا، میں اگلا نہیں رہ گیا۔ ابو مرشد اس بی بی ملے ویندے ہی نہیں، ہاتھ چکنا نہیں، ہاتھ چوک کے دل تے رکھ جملہ سن کے ٹھنڈ نہ پوے تے تیرا ویر ذمہ دار ہے۔ بی بی آندی ہے چل آمین ایک واری میرے والے ویکھ لے۔ ابو مرشد آندے نے کملی ہو گئی ہے، انہاں اکھاں نے اس نے محمد تک لیا، ہن کائنات دا کوئی حسن چنگا ہی نہیں لگدا۔ دل کردہ صفت کراں اس پیر دی، جس دی انگل یارو چان چیر دی۔ ایڈا نبی سونا سونا تے کمال جے، دنیا دے وچ جی دی نہیں مثال جے۔ 14ویں دے چن پاویں لکھاں ہون خاں، ایک پاسے نبی پاک جی کھڑون خاں، روشنی چناں دی ہوئے کٹھی ہون نو، پہنچ نہیں ہو سکتی نبی دے سون نو۔ درمیانہ قد ہے سی، درمیانہ قد ہے سی نبی پاک دا، تو جو کرے آجے درمیانہ قد ہے سی نبی پاک دا، مجلساں جو اچھا دوروں سی سیاب دا، سوڑی جی پہچان ہے سی نبی سردار دی، دوروں بیکیاں سی صورت ٹھاٹھا مار دی۔ ایک باری ویکھتے صحیح، تسی بھی میرے حال ویکھو، اب میرے ادھر ویکھو، میں میرے تو بعد کے کوئی بھی نہیں سونا بیٹھا، پاویں سجے کبے ویکھ لو پاویں میرے حال ویکھو، میرے ادھر ویکھو۔ فرمایا ابو مرشد تو ہے؟ فرمایا ہاں جی میں
فرمایا ویکھنا نہیں, فرمایا نہیں ویکھنا. فرمایا میں مکے اگلی گل سنیا جی, میں مکے اندر روڑا پا دیاں گی. او دا کیا روڑا پا دے؟ اگلی گل سنیا جی, بی بی نے کنا تے ہاتھ رکھے دعائی پاتی, اور لوگوں جڑا تواڈے بندے کڈ کے لے جاندا ہے کوئی بگانا نہیں, او تے تواڈا پرانا یار ابو مرثد ہے. مکے دے 500 بندے نکلے دے مگر لگ گیا. ابو مرثد اگے اگے بندے پیچھے پیچھے, اگے ایک پہاڑ دے نال خان آئی ہے, سزار دے نال ٹوئے. ابو مرثد نے ٹوئے اندر چھال مار دیتی ہے. یہ ستے بندے دے کنارے تے کھڑے ہو کے نظر مار دینے. اللہ پاک نے جیوندیاں جاگدیاں بندیاں دی آنکھاں کے ہنیرا لے آندا ہے. تھلے بیٹھا نبی دا یار نظر نہیں آ رہا. انہاں ستا نے پیشاب کرنا شروع کر دیتا ہے. ابو مرثد فرماندے نے میں پیشاب دے چھٹے تے اپنے تے پوا لینے ہیں, مگر میں سی نہیں کی تھی. بندے چلے گئے, میں ناتا چشمے تے گیا, کپڑے صاف کیتے جڑے قیدی لے گئے سن, لے کے راتوں رات مدینے پہنچیا وا. جا کے عرض کردا ہے سونیا تسی آکھیا سی جننے قیدی لے آئے گا انیاں جنتاں مل جان گیاں. آ لین جے کلار کے قیدی گن لو انیاں رب کولوں جنتاں لے دیو. بالمؤمنین رؤوف الرحیم, نبی رؤوف الرحیم نرم دل والا محبت کرن والا. جگاں دے پیر مدینے تشریف فرما نے, ایک آن والا آیا ہے, بندہ بڑا طاقتور ہے, بندہ بڑا ہمت والا ہے, بڑی جرت والا ہے. آن کے آندا ہے سونیا تسی میرے نال کشتی کر لو, تسی میرے نال مقابلہ کر لو. ابن رکانہ دا نام ہے. ایک شرط ہے, اگر تسی جیت جاؤ گے میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا. جگاں دے پیر فرماندے نے مینوں منظور ہے, اگر میرے کشتی کیتے ہاں تو جہنم تھاڈے نال کو بندہ آکھے گا, کوئی سانوں ہی آکھے مولانا ڈوگر نو آکھے کوئی مقتدی بھی میرے نال گھول لے تے مولا ڈوگر گھولے گا. توبہ کر کہہ کے ویکھ لو جے ڈوگر گھول جائے تاں کیوں جی. کوئی بندہ قادری نو آکھے منجا صاحب نو بھی گھولنا دے تے منجے دی تے توبہ, اسی تے کبھی بھی نہیں گھولدے. ہاں ہن نہیں اسی بھائی بلیلر کھا کے بندہ کتوں گھول سکدا ہے, کبھی بھی نہیں. نہ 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 بھائی ساڈا چٹا جواب ہے, حوصلہ ہے نا. تے اسی آکھنا سانوں کوئی بندہ کہے گا جا گھول جا کے اپنے ابے نال, گھول اپنے چاچے تائے نال, انہاں دا نال مقابلہ کر, ساڈا کاہدا. لیکن جگاں دے پیر بالمؤمنین رؤوف الرحیم. بج گیا جے 10. کی پروگرام ہے؟ جلدی کرو جلدی, ہاں نہ جلدی جواب دو. دیکھ لو پھر اجا گل سنو کنے گھنٹے. اگلے دن ایک گل کہہ کے کسے بھائی فیصلہ آبادی پھس گئے سن. فیصلہ آبادی آپ بھائی آ سی میں کیا کنی دیر آدھے نے 2 گھنٹے تے 1:30 بجے انہوں کی بس ہو گئی تھی. میں اجے لگا سی. ہاتھ چکو گا ماشاء اللہ جنہ کا دل کرتا بیان جاری رہے. تھلے نہیں کرنا, تھلے نہیں کرنا, ہاتھ تھلے نہیں کرنا. تمہیں اللہ ویکھ رہا, جہاں ایمان ہے مینوں اللہ ویکھ رہا, ہاتھ چکے تو تھلے نہ کرے. یہ ہاتھ جیباں چ پاؤ تو مسیت کی رگڑائی کرنی ہے, پیسے کڈو پھر تقریر کرنے. جلدی کرو. اب میں بھی دینا ہر بندہ ایماندار نہ. میں آخیا تمہیں اللہ ویندا پیا 40,000 روپیہ رگڑائی دا ہے, ہر بندہ 1,000 روپیہ دے. ہاں لو جی پیچھے 39 رہ گیا, 1000 آ گیا, 500 میرا بھی آ گیا. اٹھو جنہ بندے تمہیں اللہ ویکھ رہا ہوں ویکھ لو, پھر اگلی گل تسی آپ ہی کر لو. اٹھو منڈ مارو. جہدے کو نہیں آ کے وعدہ کر جاوے مسجد کی رگڑائی دا 40,000 روپیہ, جنہیں گھٹ جان کے باقی اسی پورے کر دیں گے. ہمت مار کے دیو جی کنے دیں ہو. 30,000 تسی کر دیو, 10 اسی دے دیں گے. مسجد البدر دی انتظامیہ ویسے ہی بڑی کھلے دل دی. کیوں جی میرا صدر ویسے ہی بڑے اللہ نے کھلے دل دا بنایا, اللہ عمر جی برکت فرمایا. مسئلہ ہی کوئی نہیں. ناظم صاحب بھی آئے ہیں, آج ہے نا سائیں مگر ہی ہوتے ہیں, کوئی مسئلہ ہی نہیں. اللہ محبت قبول فرمائے, اللہ تعالیٰ نے ابو جی دی قبر منور فرمائے. اٹھو وعدہ کر لو, جہدے کو نہیں آ گیا کہ میں دیاں گا. ہاں کنا جی انج نہیں, 2000 میرے بابے دا, 1000 جلدی اٹھو انج کر کے. پھر ہاں بھائی 500 100 200 اٹھو چک لو, ہاتھ کچھ نہیں ہوتا. کڈو تسی جس بندے دا دل کرنا, اللہ جیب چو 1000 کڈیا, میری جیب چ ویزا پا دے کڈ دے دا. اب پی جانا جی میں مسیطے بیٹھا جی, جاؤ
آ کٹ کے ویکھ لو جی ایسے سال نہ پوے تے دھار میرے کو لے لیا جی اللہ دے فضل اٹھو ہاں جی یا تو کھ بھی نہیں ہویا تسی کیوں مینوں دلیل کراؤن ڈے ہو کیونکہ گھر دینے نہیں پے کتنے بدر مسجد ہوندی خدا دی قسم ڈھیر لگ جانا سی تسی کدی آ کے ویکھو تسی آؤندے نہیں ایک ادا جمعہ پڑھو تانوں لگ پتہ جاوے بندے کنا پیار کر او تسی آؤندے ہو کیوں جی اچھا گل سنو آئینے کو ہو گئے نے رگڑائی ہونی ہے تے 40,000 ہے تو جدو رگڑائی ہوئے گی تاون کرو گے ایتھے ہی سارے میرے بھرا دیو گے پیسے پکی گل ہو گئی تاون کرو گے اینے کو تو کنجو نا بعد کتے اٹھ دے جا تو پڑھ لو اب پتر پڑھ بھئی ایمانداری نس نہ جاویں لے کے ارشد اسی اگلے دن ایک جلسے تے گئے جنہیں سانو سدیا سی گھنٹہ لب دے رہے بندہ ہی نہیں لبیا میں پوچھیا کدھر گیا وہ بیگم آدھی ہونے کندھ ٹپ کے کمادے بڑے ہے چلو جی آ کنیا بندے وعدہ کیتا ہے جی دسو جلدی کرو کنیا وعدہ کیتا ہے کوئی بول پو گل سنو 5 بندے 500 والے اٹھ پو پھر آپ گل اگے چلانے صرف 5 بندے پورے مجمے جو 5 بندے ایک میرا بھرا ہو گیا 2 ہو گئے 3 4 2 بندے رہ گئے 500 والے 2 بندے ہو رہ گئے 500 والے صرف 2 بندے پوری مسجد تو 500 آؤ 500 آؤ 500 کنا 2000 تے ہو گیا میں 500 والے 4 ہو گیا اللہ قبول فرما ایک بندہ رہ گیا 500 والا 5 تن پاک یار کون ہے میرے تو ساہ ہی نہیں لین دیندا ہاں جی ایک بندہ 500 روپیہ پوری مسجد جو 5 بندے 4 ہو گئے ایک بندہ صرف ایک بندہ آپ ماشاءاللہ کنے ہو گئے 500 ہو گیا ہاں جی انہیں 500 کہہ دیتا ہے ہوں وہ بد گئے ایک بندہ ہوں اندے نال ہور لگو 4 بندے اچھا گل سنو ایک بچہ کلو کو میری ماں بھن آئیاں نے میری بیبیاں آئیاں نے اللہ پاک انہوں نے خوشیاں دے کہ میری ماں بھن 500 کو 200 گھل دے ایک چھوٹا بچہ جائے خاطر اپنی ماواں بھناں کو جا بھی پتر ہاں جا ساریاں میریاں ماواں بھناں جنہاں کو نہیں ہے مسیتے بہ کے وعدہ کر لو لیا بھی 500 ہاں بہ جاؤ تسی کتے چلے ہو اینو پھڑ کے باہ کتے چلے ہو بہ جا جے 21 تاریخ کل نوں ہونی تو اج ہی ٹر پے ہیں اجے 21 کل نوں ہونی ہاں جی کنے ہو گئے جی لے آؤ جی توجہ بالمؤمن ہن جڑا وعدہ کیتا 500 زیادہ دینا ہے بھی اپنی ایمانداری نال تے جدوں رگڑائی ہوئے گی تو دیو گے نا انشاءاللہ اچھا رگڑائی تے بعد چوں کرنی ہے پہلو رنگ کراونا ہے کیونکہ وہ چھٹے پی جانے نے نا تے غلط ہو جانا اوئے ہوئے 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 غلط ہو گیا نہیں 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 پہلے رنگ ہونا ہے چھٹے تھلے ڈگن کے رگڑائی ہو کے صفائی ہو جائے گی مڈو شروع میں حاضر ہاں لیکن تسی چلو ہوں تو مینوں پتہ جنہیں تسی دینے سی دے لینے بہتا بھی نہیں لیکن جدو مسجد کا کام شروع ہوئے یہ دیکھو ماں بہن کوکا کانٹا سٹ دے نا تے اللہ جنت دے پجائے خدا دی ان مر کے بھی تے اگلے لا ہی لینے نے مر کے بھی تے لا ہی لینے نے اتنے ہی رہ جانے نے تے اللہ دے گھر نوں دے جو انشاءاللہ دنیا ہی جنت بن جائے گی لاؤ جی تسی کام شروع کرواؤ میں پھر آ جاؤں گا جڑے گھٹ گئے تسی بندر جا دیو اللہ دے فضل مسئلہ ہی کوئی نہیں لقد جاءکم رسول من ہن تسی مینوں راضی کیتا ہے اپا محبت نال 2-4 حدیثاں سنانے پھر دعا کرنے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم معاف کرنا درگزر کرنا حوصلہ کرنا غصہ نہ کرنا سونے پیغمبر دی صفت ہے میرے پیغمبر دی عظمت شان ہے میرے پیغمبر دی صفت اور میرے پیغمبر دی عظمت بالمؤمنین رؤوف الرحیم اللہ پاک نے رؤوف الرحیم بنایا میرے پیغمبر نو کیسے رؤوف الرحیم نبی نے کنا حوصلہ ہے کنا میرے پیغمبر دا دل نرم جگاں دے پیر دے دل اندر کنیاں محبتاں نے 8 ہجری ہے جگاں دے پیر نو اللہ پاک نے مکہ فتح کروایا ہے آمینہ دے لال اپنی ڈاچی تے سوار نے غور کرے آجے نبی پاک نے اپنے 10,000 صحابہ دے 3 لشکر بنائے نے ایک لشکر ادھروں آ رہے ہیں ایک لشکر ادھروں آ رہے ہیں نبی پاک کے درمیان ہی جو جا رہے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام جا رہے نے توجہ
توجہ کیجئے غور کیجئے چل دیا آمینہ دے لال نے انج نظرہ نیویاں کیتیاں نے نبی پاک دی داڑھی مبارک انج میرے مصطفیٰ دی اٹھڑی دے کچاوے نہ پہ لگ دیئے آمینہ دے لال روئی جا رہے نے نالے پڑی جا رہے نے الحمدللہ اللذی انجز وعدہ ونصر عبدہ وحزم الاحزاب وعدہ جگان دے پیر الحمدللہ پڑی جا رہے نے ادھروں ایک بندہ بولے ہے ادھر لے گروپ جو ایک بندہ بول کے آندہ ہے الیوم یوم الملحمہ الیوم آئے رحیم نبی دے امتی اور رحیم بن جاؤ رحیم نبی دے امتی اور حوصلے والے بن جاؤ دل وڈے کر لو جگرے وڈے کر لو حوصلے مضبوط کر لو آمینہ دے لال نے کنی آواز پئی ہے ایک بندہ کہندا الیوم یوم الملحمہ الیوم یوم الملحمہ اج ٹکڑے کرن دا دن آ گیا اج گوشت کرن دا دن آ گیا ہے اج بوٹیاں کرن دا دن آ گیا ہے نبی پاک دے اے دے منہ چوں نکلے الفاظ میرے مصطفیٰ دے کنا نہ ٹکرائے نے جگہ دے پیر آندے نے نہیں او بیلیا کی آکھے آئی ہے آندے الیوم یوم الملحمہ اج بوٹیاں کرن دا دن آ گیا ہے آقا فرماندے نے انج نہیں کرنا کہ جا کیے فرمایا انج کہ الیوم یوم المرحمہ الیوم آئے حیدر ٹونیو الیوم یوم المرحمہ آئے حاجیو نمازیو اہل سنت میرا اہل حدیث بھائی اور میرا نوجوان ویر میرا بزرگ پردے اندر بیٹھی میری ماں میری بہن الیوم یوم المرحمہ الیوم یوم المرحمہ اج بوٹیاں کرن دا نہیں اج تے محبتہ بنڈن دا دن آ گیا ہے اج مرما کرن دا دن آ گیا ہے اج زخم کرن دا نہیں بلکہ زخماں تے پٹیاں لان دا دن آ گیا ہے اج لڑن دا نہیں بلکہ لڑائیاں کیتیاں نو معاف کرن دا دن آ گیا ہے الیوم یوم الملحمہ الیوم یوم الملحمہ اج گرو کرن دا نہیں بلکہ الیوم یوم المرحمہ اج محبتاں دے دن آ گئے نے اج پیار کرن دا ٹائم آ گیا ہے اینیاں گلاں کردیاں آمینہ دلال مکے تشریف لے آئے نے جگان دے پیر مکہ فتح ہو چکے آئے نبی پاک نے 2000 قیدی صحابہ نے پکڑے آئے مشکاں بنیاں نے باواں بنیاں گئیاں نے ہاتھاں نو کوٹ کے بننے آگے آئے بیت اللہ دے دروازے دے نال آمینہ دے لال کھڑے نے سامنے 2000 قیدی مشکاں باواں بن کے تے نظراں نیویاں کیتیاں ہوئیاں نے تے انجے سامنے کھڑے نے آقا فرماندے نے دسو اے تواڈے نال میں کی کراں تے 2000 دا 2000 بیک زبان بولے ہے تے بول کے آندہ ہے سونے تسی بھی کریم ہو تواڈا بابا بھی کریم سی تواڈا باپ دا بابا بھی کریم سی تسی کریم ابن کریم ہو اسی تواڈے کو پیار دیاں امیداں رکھ رہے ہیں اے مسجد رحمت دے نمازی ہو اللہ دا واسطہ جمیاں میرے ول توجہ کرے آجے جگہ دے پیر فرماندے نے تسی اے نہ سمجھے آجے میں 8 سال پردیس کٹ کے آیا وہاں سب کچھ بھول کے آ گیا وا میں کچھ بھی بھول کے نہیں آیا تسی جو ظلم کر دے رہے ہو مینوں کلیاں گلاں یاد نے تسی مینوں ستایا مینوں او بھی گلاں یاد نے تسی مینوں مینے مار دے رہے مینوں او بھی گلاں یاد نے تسی میرے نال لڑائیاں کیتیاں مینوں لڑائیاں دیاں گلاں بھی یاد نے تسی مینوں کاہن تے جادوگر کہندے رہے مینوں او بھی گلاں یاد نے مینوں ساریاں باتاں یاد نے میں کچھ بھی بول کے نہیں آیا مینوں بدر دے 13-14 شہید بھی یاد نے مینوں احد دے 70 شہداء بھی یاد نے مینوں اپنی بیٹی زینب دے کیتا ظلم بھی یاد ہے مینوں بلال تتیاں انگاریاں تے لیٹیا بھی یاد ہے مینوں سمیہ دے جسماں دے 2 ٹکڑے بھی یاد نے مینوں زنیرہ دیاں سڑیاں اکھیاں بھی یاد نے مینوں خبیب بھی یاد ہے مینوں عمار تے یاسر بھی یاد ہے اے مکے والیو اگر آج میں
चाहवां ते तुहाडी इट नाल इट वजा सकना वा, अगर चाहवां ते मैं कीतियां दे अज बदले लै सकना वा, लेकिन मैं तुहाडे नाल ओह ही करांगा जेड़ा मेरे बड़े भाई यूसुफ ने अपने वीरां नाल कीता सी। सोहणिया तुहाडे भरा यूसुफ ने अपने भरावां नाल की कीता सी, जदों भरावां ने मारिया कुटिया मंडियां च वेचया ते खूहां अंदर सुटिया, फिर भरा वजीर खजाना बनया, वीर 3 वारी खाना लैन आए, वीर 3 वारी मंगण आए, जदों तीसरी वारी आखिरी वारी आए ना ते आन के भला की आंदे ने या अय्यो हल अजीज मसना व अहलन ज़ुर्रो वजना बिबिलातिन मुतजातिन फ़अग़फ़िरनल कैल व तसद्दक़ अलैना फ़अग़फ़िरनल कैल व तसद्दक़ अलैना इन्नल्लाह यजज़िल मुतसद्दिक़ीन। भरावा असी दुखां दे मारे वीरे असी भुखां दे सताए आए वीरां वाले और रब भरावां दियां जोड़ियां सलामत रखे। इधर वेखो मैं दुआ करन लगे असी भुखां दे सताए आए असी दुखां दे मारे आए असी गरीब ते माड़े आए लेकिन असी आए इस वास्ते कि गल वे साडे नाल कोई तावन कर दे, कोई साडे नाल प्यार कर दे, कोई साडे नाल मुहब्बत कर दे। असी माड़े लोग साडे कोल पैसे ले ले ते साडे नाल कोई मुहब्बत प्यार दियां गल्लां कर दे, जदों गल्लां होईयां ने आखिया पैसे भी रख दे लैणांगे, खुराकां भी दे देंगे, गल्लां कर दे अचानक नबी यूसुफ अपने भरावां वल्ले मुखातब होए ने ते मुखातब होके भला की आंदे ने एक गल दे दसो ना। हां जी की गल है? काला हल अलिमतुम मा फअलतुम बि यूसुफ व अखीहि इज़ अंतुम जाहिलून। कनानी चुआन वाले हो, क्या तुहानू पता है यूसुफ नो भी जानदे हो कि नहीं जानदे? तुहानू पता है ना यूसुफ दे नाल ओदे भरावां ने की कीता है? तुसी जानदे हो ना यूसुफ दे नाल ओदे वीरां ने की कीता है? ये 10 भरा सामने खड़े ने ते पैरां थल्लों जमीन निकल गई है। 10 वीर सामने खड़े ने पैरा थल्लों जमीन निकल गई है, रंग उड़ गए ने, अकल कायम नहीं रह गई ते आंदे ने यार किथे 40 साल पुरानी गल्लां ते अज यूसुफ गल्लां पिया करदा वजीर आला इनू किने दसिया यूसुफ दियां गल्लां 40 साल पुरानी गल्लां एदे किलम अंदर किवें आईयां ने? सोच सोच के बड़ा भरा बोल के आंदा ठहर जाओ, मैनू ते इंज लगदा किते यूसुफ है जदों बोलदा है एदियां बुलियां हिलदियां ने ते इंज लगदा जिवें बाबा यकूब आ बोलदा है। अल्लाह हक अल्लाह ये जदों गल्लां करदा है उदों इंज लगदा है जिवें अब्बा यकूब गल्लां करदा है। कदे मां जम्मे कदे प्यो जाए वीरे भुलिया ते नहीं ना कर दे, कदे अपने अखा तो ओझल ते नहीं ना होया कर दे। जदों बोलदा है एदा लहजा इंज लगदा जिवें बाबा यकूब गल्लां करदा है। यार 40 साल गुजर गए ने, 40 साल गुजरियां गल्लां इनू किवें याद आईयां ने? सोच सोच के 10 भरा ने ते यकदम बोले ने ते बोल के भला की आंदे ने मियां कुरान ही कुरान। इधर वेखया जे ए सच्ची किताब वल्ले वेखो ध्यान करया जे कुरान 40 ने 10 ने ते 10 दे 10 बोले ने ते आंदे ने कालो इन्नका लअनता यूसुफ। किते अजीज़े मिस्र गुस्सा न करे तो सानू यूसुफ ही लगना है, सानू ते तू यूसुफ लगना है।
تے یوسف کی آندے نے کالا انا یوسف میں یوسف وہذا اخی تے ادھر ویکھیا جی میرا بھرا بنیامین ہے تے بھلا کی گل ہے قد من اللہ علینا انہ من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین رب نے احسان کیتا ہے میں ملک دا وزیر اعظم بن گیا وا پر میرے کول آ گئے نے تو تسی بھی آ گئے ہو جدوں ساریاں گلاں کھل کے سامنے آئیاں نے پر ڈر گئے ہاتھ کڑیاں لگ جانیاں نے پر ڈر گئے بیڑیاں لگ جانیاں نے اج پرانیاں کیتیاں دے بدلے دینے پین گے اج پرانیاں کیتیاں بھگتنیاں پین گیا تے نبی یوسف نے ویراں دے متھے پڑے نے تے متھے پڑ کے بھلا کی آندے نے کالو تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ آدھنے یوسف حوصلہ کریے ویکھی کتے جلدی نہ کر لئی ویکھی کتے فیصلے اندر جلدی نہ کر لئی اسی گناہگاراں اسی غلطیاں کر بیٹھے ہاں سانو پتہ نہیں سی اسی تے اپنے اللہ تینوں مکا کے آئے ساں پر میاں گل اے وے آسمان تو ڈگ کے بھی نہیں مردا اوے آسمان تو ڈگ کے بھی نہیں مردا بوٹا رزق دا جس دا ہریا ہوئے انہوں دریا بھی روڑ سکدے نہیں ہاتھ رب نے جس دا پھڑیا ہوئے سانو تے پتہ ہی نہیں ادھر ویکھو گل مک گئی جے سانو تے پتہ ہی نہیں سی تیرے نال اتنا کچھ ہو جائے گا تے گھڑ پرا چپ نے واہ قرآن کاری صاحب بیٹھے نے دیگر علماء بیٹھے نے جدوں 10 پرا گل کردے نے نا قرآن میں تیری صداقت تو قربان جاواں ادو اللہ سیغا جماندا بول دے نے جدوں نبی یوسف گل کردے نے اللہ سیغا واحد دا بول دے نے 10 پرا بولے نے تو ہن اگوں نبی یوسف بول کے آندے نے ٹینشن نہیں لینی پریشان نہیں ہونا قال لا تثریب علیکم الیوم لا تثریب علیکم الیوم تسی ایک باری پھر آکھو میں ترجمہ کراں اور جدا دل ٹھریا قرآن سن کے بات آکھو سبحان اللہ تاس ہاتھ رکھ دل تے لا تثریب علیکم الیوم اور ویرے جو کر دے رہے ہو میں رب اللہ جو میرے نہ زیادتیاں کر دے رہے ہو جاؤ میں سارا کچھ توانو رب واسے معاف کر چھڑے آئے جگاں دے پیر بیت اللہ دے دروازے دی تحلیل سے انج ہاتھ رکھے ہوئے نے سامنے 2000 کئی دیئے آمینہ دے لال فرمان نے مکے والے جو کر دے رہے ہو لا تثریب علیکم الیوم میں سب کچھ رب واسے معاف کر چھڑے آئے جدو معافی دا اعلان سنے تے 2000 دا 2000 بولے ہے تے بھلا کی آندا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ 2000 نے 2000 کلمہ پڑھے ہے وہ دے کلمے دی وجہ کی بنی ہے بالمؤمنین رؤوف الرحیم حوصلہ حوصلہ میاں لڑائیاں جھگڑے غصے گلے بن جاندے نے دل بڑے کرو حوصلے مضبوط کرو اپنے اندر پیار دے جذبے رؤوف رحیم نبی دے رحیم امتی بن جاؤ میاں عبد الرحیم بن جاؤ اللہ دے صفتہ اپنے اندر پائیے معاف کرنے والے حوصلہ کرنے والے درگزر کرنے والے بڑیاں نے بڑیاں زیادتیاں کی دیا نے مگر بالمؤمنین رؤوف
फुर रही क्या अजमत ने मेरे पैगंबर दिया जिन्हें जो जो आखे अज सारे आमीना दे लाल माफ कर दे जाते ने हत्ता कि एक आने वाला आया आन के आंदा सोने मैनू माफी दे दियो कौन आया तेरा नाम की है आंदा सोने मेरा नाम वाशी है मैं ओ जालिम जिन्हें तुहाडे चाचे अमीर हमजा नु नेज़े मारे ने ओए कायनात दे लोगो अमीर हमजा मेरे नबी दा ओ चाचा सी जिदे बारे आमिना दे लाल फरमाया करदे सन लोगो जदों मैनू मेरा बाप अब्दुल्ला याद आउंदा सी मैं अपना चाचा अमीर हमजा वेख लिया करदा सा अज वाशी आया आंदा सोने लालच आ गया सी गलतियां कर बैठा वा फरमाया वाशी यार चंगियां ते नहीं कीतियां मेरे बाप दी शक्ल दे चाचे ते ज्यादतियां करके चंगियां ते नहीं कीतियां मगर जा तू जो करदा रहा है मैं मोहम्मद ने रब वास्ते तेनों चाचे दा कत्ल माफ कर छड़िया है बिल मोमिनीना रऊफुर रहीम इतने हौसले वाला सरकार जया सोना ना आया ना उड़ाए एहो जिहा पैगंबर रहबर ते रहनुमा सरकार जया सोना ना आया ना उड़ाए ना रब ने बनाया है ना रब ने बनाना है सरकार जया सोना ना आया ना उड़ाए मुस्कुरा के नात सुनो जेड़ा उम्मती है वो मुस्कुरा के ना सुने सरकार जया सोना ना आया ना आना है ना रब ने बनाया है ना रब ने बनाना है असी आप ते माड़े हाँ निस्बत नु साडी वल वेखो असी आप ते माड़े हाँ निस्बत नु साडी वल वेखो जिदे वल है साडी निस्बत सोना फल कांदा पराना है हुण मेरी यारी मर गए उच्ची आखो देख लो मैं पूरे घंटे तुहानू तंग नहीं कीता एक बारी फिर आखो प्यार नाल ना मिठी जी आवाज ने एक बारी सारे आखो गला खुल गया हुण को घंटा को तक जावांगे सरकार जया सोना ना आया ना आए ना रब ने बनाया है ना रब ने बनाना है अगले जुमले ते पता लगेगा दुआ करनी है या अगे चलना इधर वेखिया जे दिल करदा है मर जावा जिस दिन दा मैं सुनिया है दिल करदा है दिल करदा है मर जावा जिस दिन दा मैं सुनिया है विच हशर दे आका ने दीदार कराउणा है सरकार जया सोना ना आया ना होना है अजे भी अगली गल इसो भी बड़ी प्यारी सोना उंगली हिला 50% नंबर लेने सोना उंगली हिलांदा सी चंद तोड़ विखांदा सी सौ रब दी हुण बोले जी स्टेज वाले बाबे सोना उंगली हिलांदा अगे मैनू इंज लगदा जिवें 40 ते आए ने सोना उंगली हिलांदा सी चन तोड़ विखांदा सी सौ रब दी चन फलकी मेरे आका दा खिडौना है दुनिया दे सफरां तो बंदा अक भी ते जांदा है हैदर टाउन दे सफरां तो बंदा थक भी ते जांदा है जेड़ी गली च वड़ो अगे टोए है दुनिया दे सफरां तो बंदा अक भी ते जांदा है पर सफर मदीने दा हर बार बड़ा सोहना है सब रस्ते सब रस्ते मदीने दे सानू जान तो प्या एवें लड़िया ना कर बेअदब ना किया कर गुस्ताख ना किया कर सुन मसला कहने हदीस दी दामन सब रस्ते मदीने दे सानू जान तो प्यारे ने जेड़ा रोजे बल जांदा है ओ बाजार बड़ा सोहना है या रब्बे लकल हम्दु कमा यंबगी लजलाल वजहिक वली अजीम सुल्तानिक
اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان اللهم اذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر السقما اللہ ساڈے جتنے پیارے بیمار نے اللہ سب نو شفاواں عطا فرما اللہ تنگ دستیاں دور فرما اللہ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما اس مرکز دے بانی مولا ابراہیم خلیل صاحب انہاں دی اہلیہ اللہ انہاں دیاں قبراں منور فرما اللہ اس جوڑے نو نیک لوگاں دا ساتھ نصیب فرما مولانا ثناء اللہ صاحب مسجد دے نمازی انتظامیہ امام و خطیب اللہ سب دیاں زندگیاں چ برکت فرما اللہ جتنے اہل محلہ نے اللہ سب دیاں خوشیاں اندر برکتاں فرما اللہ تیرے بندے تیری رضا دی خاطر تیرے گھر آئے نے اللہ سارے تے راضی ہو جا اللہ انہاں سارے تے راضی ہو جا اللہ میریاں ماما بہناں بیٹیاں تے راضی ہو جا اللہ جی تسی مشکل کشا ہو ساڈیاں مشکلاں حل تے آسان فرما دیو اللہ جی تسی حاجت روا ہو ساڈیاں نیک جائز حاجتاں پوریاں فرما دیو اللہ تیرے بندے جتنا سفر کر کے آئے نے اللہ سب دانا قبول فرما میرے برادر مکرم انتہائی پیارے بھائی مولانا محمد ثاقب نواز صاحب تشریف لے آئے اللہ اس میرے ویر دی زندگیاں خوشیاں در برکت فرما محترم حافظ بلال صاحب دے سارے معاملات حل اور آسان فرما ابو جی دی قبر منور فرما کہ اللہ امی جی نو عافیت عطا فرما محترم بابا جی عبداللہ صاحب نو اللہ صحت عطا فرما اللہ جتنے بھی لوگ بیٹیاں بچیاں دے معاملات دی وجہ تو پریشان اللہ سب دیاں پریشانیاں ختم فرما اللہ جنہ بچیاں دیاں شادیاں نہیں ہوئیاں اللہ اچھیاں رشتیاں دے بندوبست پیدا فرما بے اولادیاں نو اولاد نورینہ عطا فرما اللہ بیٹے والیاں نو بیٹیاں والیاں نو اللہ نیک بیٹے عطا فرما اللہ قبولیت دا وقت ہے ساڈے ورگا منگتا فقیر بھکا تے کنگال کوئی نہیں تواڈے ورگا غنی تے بادشاہ کوئی نہیں اللہ ساڑیاں جوڑیاں اپنی رحمتاں نال مالا مال فرما اللہ میری مجلس اندر بیٹھے میرے بزرگاں نو معاف فرما میرے علماء نو معاف فرما دے میرے نوجوان بھائیاں بچیاں نو معاف فرما اللہ ساڑیاں ماما بیٹیاں بہناں نو معاف فرما اللہ فتنیاں دا دور اللہ آزمائشاں فتنیاں تو محفوظ فرما اللہ مظلوم فلسطینیاں دی مدد فرما اللہ مظلوم فلسطینیاں دی مدد فرما اللہ اپنا کر بیت المقدس نو اللہ آزادیاں عطا فرما اللہ یہود و نصارا نو نیست و نبود فرما اللہ اسلام دے دشمناں دا کلا کما فرما اللہ اسلام تے اسلام والیاں نو عزتاں تے ترقیاں عطا فرما اللہ جویں تیرے ایس گھر کٹھے اللہ بیت اللہ اندر بھی کٹھے فرما اللہ جویں تیرے ایس گھر کٹھے اللہ مسجد نبی دے سین اندر کٹھے فرما اللہ میری مجلس اندر جننے میرے نوجوان ویر آئے نے اللہ انہاں سارے میرے ویرانو برکت والا اپنا کاروبار عطا فرما اللہ میرے جوان ویر بڑے پریشان نے اللہ تو مسبب الاسباب ہے اللہ انہاں میرے ویرانو اچھا برکت والا کاروبار عطا فرما محترم بھائی نعمت اللہ صاحب دیاں ساریاں محنتاں اللہ قبول فرما اللہ بچیاں نو دین دا عالم حافظ کاری بنا اللہ تیرے گھر دا بندہ خادم ہے اللہ اپنے اس بندے دیاں ساریاں ضرورتاں پوریاں فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.